نسل او دے نال دے ساتھی انہاں نے جدوں ویکھیا کہ عائشہ صفوان دے نال پیچھے پیچھے اونٹ تے چلی آ رہی ہے، انہاں ظالماں نے بکواس کرنی شروع کر دی تھی، فرماندیاں نے صلی من صلی، جنہیں بہکنا سی بہک گیا، جنہیں گمراہ ہونا سی ہو گیا۔ انہاں نے اماں جی عائشہ دے اوپر کیچڑ اچھالنا شروع کر دیتا، اماں جی عائشہ دے اوپر تہمتاں لگانیاں شروع کر دیتیاں، اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے متعلق گندی زبان استعمال کرنی شروع کر دیتی۔ اماں جی فرماندیاں نے میں گھر واپس آؤنی ہاں تے آ کے میری طبیعت خراب ہو جاندی ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام، میرے پیغمبر علیہ السلام دا رویہ میرے نال پہلے جیسا نہیں تے میں بھی یہ سمجھیا کہ شاید سفر تو آئے نے، کوئی پریشانی ہوئے گی، تھکاوٹ ہوئے گی، اس واسطے میرے پیغمبر میرے نال پہلے جیسا پیش نہیں آ رہے۔ فرماندیاں نے ایک دن میں قضائے حاجت واسطے مستہ دے نال جا رہی ہاں، چل دیاں مینوں ٹھوکر لگی تے میں گرن لگی تے مستان دیے تائی سا مستہ، اے مستہ تباہ ہو جائے برباد ہو جائے۔ میں آکیا نہیں مستہ تے بدری صحابی ہے، کیوں انہوں برا بھلا کہہ رہی ہیں، کیوں انہوں بددعاواں دے رہی ہیں؟ فرماندیاں نے عائشہ تینوں نہیں پتا تیرے مسئلے دے اندر اے بھی مبتلا ہو چکی ہے، اے بھی تیرے تے تہمت لگان والی جو شریک ہو چکی ہے۔ فرماندیاں نے میں آکیا کیڑا میرا مسئلہ اے تینوں نہیں پتا، اے نہیں مینوں تے کوئی علم نہیں، تیرے متعلق تے انج دیاں گلاں مشہور نے، تیرے متعلق تے اے تہمتاں لگا دیتیاں گئیاں نے، الزام تراشیاں کر دیتیاں گئیاں نے۔ اماں جی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے میں گھر واپس آ گئی، مینوں سارا کچھ بھول ہی گیا، کھان پین بھول گیا، سارے معاملات ہی مینوں بھول گئے تے میرا کام دنے بھی رونا راتی بھی رونا۔ اللہ دے نبی کو اجازت لے کے میں اپنی ماں دے گھر آ گئی ہاں، ایتھے بھی رون تو علاوہ کم کوئی نہیں۔ وقت گزرتا جا رہا ہے، میرے پیغمبر علیہ السلام پریشان نے، کدی کسے کولو مشورہ لیندے نے، کدی کسے کولو مشورہ لیندے نے، ہر بندے نے اپنی اپنی سمجھ دے مطابق میرے پیغمبر نو مشورہ دیتا تے میرے نبی نے حضرت عمر کولو بھی مشورہ لیا، عمر تیرا کی خیال ہے اے جڑا منافق عائشہ دے متعلق بکواس کر رہے نے، اے دے متعلق تیرا کی خیال ہے؟ تے حضرت عمر فرماندے نے محبوب جی اے دسو نا عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا سجے؟ فرمایا نہیں عائشہ نال نکاح تے میں رب دی مرضی نال کیتا ہے، اللہ مینوں 3 راتاں عائشہ دی شکل عائشہ دی تصویر وکھاندا رہیا، پھر رب نے مینوں آکھیا دنیا وچ بھی تہاڈی یہ بیوی ہے، آخرت وچ بھی تہاڈی یہ بیوی ہے۔ حضرت عمر فرماندے نے سونیا پھر میرا عقیدہ سن لو، سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ دے نبی جی میرا ایمان ہے اے لوگ جھوٹ بولتے نے، تہمت لگاندے نے، بہتان لگاندے نے، الزام تراشی کرتے نے، میرا رب تواڈے واسطے کسے غلط عورت دا انتخاب نہیں کر سکتا، کسے گندی عورت دا انتخاب نہیں کر سکتا۔ میرا ایمان ہے عائشہ پاک ہے، میرے پیغمبر علیہ السلام دن گزرتے جا رہے ہیں، ایک دن میرے نبی اماں جی عائشہ دے کول حضرت ابو بکر دے گھر وچ بیٹھے نے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ اگر تیرے کولو کوئی غلطی ہو گئی ہے اللہ کولو معافی مانگ لے، رب معاف کر دے گا۔ تے اماں جی فرماندیاں نے مینوں ایک گل سن کے بڑا تچکا لگا، میری آنکھاں چوں آنسو بھی خشک ہو گئے، میں کہ اللہ دے نبی نو حالے بھی میرے تے یقین نہیں آیا، میں اپنا معاملہ رب دے سپرد کرنی ہاں۔ میں آکھیا محبوب جی میرا معاملہ تے یوسف دے باپ والا ہے، میں تے اپنے معاملے رب دے سپرد کرنی ہاں۔ فرماندیاں نے تھوڑا وقت گزریا تے میرے پیغمبر تے وحی دی کیفیت طاری ہو گئی۔ فرماندیاں نے میرا خیال ہے سی رب ضرور میرے نبی نو دسے گا کہ عائشہ اس طرح دی نہیں جویں دا الزام لگایا گیا ہے، عائشہ دے اندر ایسا کچھ نہیں پایا جاندا۔ پر فرماندیاں نے مینوں انج نہیں سی لگدا کہ میرا رب میرے واسطے اتنی عظمت بیان کرے گا، اتنی شان بیان کرے گا۔ وحی دی کیفیت ختم ہوئی تے میرے پیغمبر علیہ السلام نے اپنا چہرہ مبارک
مبارک اٹھایا تے فرماندے نے عائشہ مبارک ہوئے رب نے قرآن میں جو تیری بریت جو اپنا کلام نازل فرما چھڑے 18 آیتاں رب نے قرآن دے اندر بیان کر کے لوگوں دسیا او لوگوں سن لو سبحانہ کا ھذا بہتان عظیم جیڑا عائشہ رضی اللہ عنہا دے اوپر تہمت لگا دے کیچڑ اچھال دے برا بھلا کہندے تنقید کردے انہاں نو غلط کہن دی کوشش کردے سن لو یہ انہاں دے اوپر تہمت ہے الزام ہے بہتان ہے عائشہ پاک ہے کیونکہ میرے پاک نبی دے عقد وچ آ چکی ہے الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحانك هذا بهتان عظيم قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مرکزی عظمت صحابہ کانفرنس جو ہر سال الحمدللہ
بڑے ہی شان و شوکت دے نال منعقد کی جاندی ہے۔ آج بھی الحمدللہ اس کانفرنس دا آغاز ہو رہا ہے اور میں او طالب علم ہاں جو انشاءاللہ اس کانفرنس دے اندر سب تو پہلے سبق سناواں گا۔ میرے تو بعد بڑے بڑے علماء اور خطباء تشریف لے آن گے، انشاءاللہ وہ بیانات فرمان گے۔ اللہ کو دعا ہے کہ اس کانفرنس نو کروان والے، یہ واسطے محنت اور کوشش کرنے والے کارکنان عظمت صحابہ دے اندر جتنے بھی افراد نے، اللہ سب دیاں محنتاں کوشاں قبول و منظور فرما لے، اور اونا دے معاونین نو بھی اللہ دن دگنی رات چوگنی ترقی نصیب فرمائے۔ حضرات، میرے ذمے عنوان جو لگایا گیا ہے، چونکہ اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت اور شان نو اجاگر کرنے واسطے اور بیان کرنے واسطے اس کانفرنس دا انعقاد کیتا جاندہ ہے۔ میں تواڈے سامنے ام المؤمنین زوجۃ الرسول اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبوبہ بیوی طاہرہ مطہرہ سیدہ عائشہ صدیقہ، سارے کہو رضی اللہ تعالی عنہا دی عظمت اور شان اور مقام نو بڑے ہی اختصار نال تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ حضرات، بلا تمہید ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دے نکاح دے اندر اس وقت آئیاں جدوں اما جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی وفات ہوئی۔ انہاں دی وفات تو بعد میرے پیغمبر علیہ السلام نے دو نکاح کیتے۔ ایک نکاح حضرت سودا بنت زمعہ رضی اللہ عنہا نال کیتا، اور ایک نکاح ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال کیتا، اور مدینہ المنورہ دے اندر پہنچ کے رخصتی ہوئی اور میرے پیغمبر علیہ السلام دے کر تشریف لے آئیاں۔ آپ علیہ السلام نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال نکاح کیتا ہے۔ کس طرح کیتا ہے؟ دنیا دے اندر اے اصول اور قانون ہے یا اے طریقہ کار ہے کہ جدوں کسے دا رشتہ طے کرنا ہوندا ہے، کوئی رشتہ طے کر دے، کسے دا باپ رشتہ طے کر دے، کسے دی ماں رشتہ تلاش کر دیئے، کسے دے پرجائیاں رشتہ تلاش کرتے نے، کسے دا رشتہ کوئی دوسرا رشتہ دار لب دے اور طے کر دے۔ پر میں قربان جاواں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت تو، انہاں دی شان تو، کہ انہاں دا رشتہ اگر میرے نبی نال طے کیتا تے عرش والے رب نے آسمانہ تے کیتا ہے۔ اور حدیث صحیح دے اندر موجود ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اور روایت بھی بالکل درست ہے۔ آپ فرماندے نے کہ عائشہ، جدوں مینوں خواب دے اندر، نکاح تو پہلے دی بات ہے کہ خواب دے اندر حضرت جبرائیل علیہ السلام تیری تصویر لے کے میرے سامنے آئے۔ حدیث دے الفاظ ذرا نوٹ کرنا،
اے روایت جامع ترمذی دے اندر ہے، ان عائشہ رضی اللہ تعالی عنہا ان جبریل جاء بصورتها فی خرقۃ حریر خضراء الی النبی صلی اللہ علیہ وسلم فقال ان هذه زوجتك فی الدنیا والآخرہ۔ اما جی عائشہ بیان کر دیا نے، خود ہی روایت نو بیان فرما دیا نے کہ نبی علیہ السلام فرماندے نے، عائشہ تیری تصویر جبرائیل علیہ السلام ایک ریشم دے کپڑے تے اندر لپیٹ کے میرے کول 3 راتاں آمدے رہے تے آ کے مینوں آندے رہے، مینوں تصویر دکھاندے رہے تے نالے مینوں اے پیغام دیندے نے، اے محمد صلی اللہ علیہ وسلم ان هذه زوجتك فی الدنیا والآخرہ، اے جدی تصویر توانو لے آ کے دکھائی جا رہی ہے، اے تواڈی دنیا دے اندر تے آخرت دے اندر بیوی ہوئے گی۔ یعنی میرے پیغمبر علیہ السلام دا رشتہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے رب نے طے فرمایا ہے، اور حضرت جبرائیل علیہ السلام دے ذریعے پیغام پہنچا دیتا ہے، اے میرے محبوب نبی، اے جیڑی عائشہ ہے اے دنیا دے اندر بھی تواڈی بیوی ہوئے گی، آخرت دے اندر بھی تواڈی بیوی ہوئے گی۔ اس حدیث دے مطابق میرا اور تواڈا ساریاں دا ایمان ہونا چاہیے کہ دنیا دے اندر بھی اگر میرے پیغمبر دی زوجہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نو بنایا ہے تے میرے رب نے اپنی رضا نال بنایا ہے۔ رب آپ چاہتا ہے کہ عائشہ میرے پیغمبر دی بیوی بن جائے تے میرے پیغمبر علیہ السلام واسطے اما جی عائشہ نو رب نے آپ پسند فرمایا ہے، اور صرف دنیا دے اندر ہی زوجیت نہیں عطا کی تھی بلکہ فرمایا فی الدنیا والآخرہ، اے میرے محبوب پیغمبر اے دنیا دے اندر بھی تواڈی بیوی نے تے آخرت دے اندر بھی تواڈی بیوی ہے۔ اے میرے پیغمبر علیہ السلام نو نکاح تو پہلے ہی اما جی عائشہ دے بارے دس دیتا گیا ہے۔ کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، کہ جنہ دے بارے حدیث وچ آندا ہے میرے پیغمبر علیہ السلام نے ساریاں بیویاں نال ایک جیسی محبت فرمائی ہے، میرے پیغمبر علیہ السلام ساریاں بیویاں نال ایک جیسا پیار کرتے ہیں، میرے پیغمبر علیہ السلام ساریاں بیویاں دے ایک جیسے حقوق ادا کرتے ہیں، ساریاں بیویاں دیاں واریاں مقرر نے، ہر بیوی دے کول میرے پیغمبر علیہ السلام اپنی واری والے دن جاندے نے، او دیاں جیڑیاں ضرورتاں نے میرے نبی پوریاں کردے نے، ہر رات میرے پیغمبر علیہ السلام ایک بیوی دے کول رکدے نے، واریاں مقرر کیتیاں نے، پر ایک دن میرے پیغمبر علیہ السلام رب کو دعا کردے نے، فرماندے نے اللہ میں اپنی بیویاں دے درمیان عدل قائم کیتا ہے، میں اپنی بیویاں دے درمیان انصاف کرنا، اللہ ساریاں دیاں واریاں مقرر کیتیاں نے، سب نال ایک جیسا پیش ہونا وا، پر اللہ اگر میرا دل کسے ول زیادہ مائل ہو جائے تے ربا او دے تے مینوں ملامت نہ کری، ربا اگر میرا دل کسے ایک ول زیادہ چک جائے اللہ او دے تے میرا مواخذہ نہ کری، ربا میری پکڑ نہ کری، اے دنوں دے معاملے رب تیرے اختیار دے اندر نے۔ میرے پیغمبر علیہ السلام نے اے جڑی دعا فرمائی ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی محبت دی کثرت دی وجہ تو فرمائی ہے، میرے پیغمبر علیہ السلام ہر بیوی نال ایک جیسا سلوک کرتے ہیں، ایک جیسا رویہ میرے نبی نے رکھیا ہے، ہر بیوی دے نال ایک جیسا میرے پیغمبر پیش ہوندے نے، پر اللہ دے نبی دے دل دے اندر اگر ساریاں بیویاں چوں زیادہ محبت تے اما جی عائشہ صدیقہ دی ہے، اگر ساریاں بیویاں چوں زیادہ پیار تے اما جی عائشہ صدیقہ دے، اور اے دی دلیل میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی بیان کرتے نے فرماندے نے میں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو آیا تے آ کے میں اے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے آندے نے میں آ کے اللہ دے پیغمبر علیہ السلام کو سوال کیتا میں آکیا ای الناس احب الیکا اے میرے محبوب پیغمبر علیہ السلام مینوں دسو اللہ دی اس مخلوق وچوں انساناں وچوں اللہ دے نبی تانوں سب تو زیادہ محبوب کون ہے تانوں سب نالوں زیادہ کدے نال محبت ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اگوں جیڑا جواب دیتا ہے آپ فرماندے نے قال عائشہ فرمایا پوچھن والیا سن لے اگر انہاں انساناں دے وچوں سب تو زیادہ مینوں محبت ہے تے میری بیوی عائشہ دے نال محبت ہے میری بیوی عائشہ نال مینوں سب تو زیادہ پیار ہے تے حضرت عمر فرماندے نے میں آکھیا سونیا او تے تہاڈی بیوی ہوئی او تے عورت ہوئی تے مینوں اے دسو من الرجال اللہ دے نبی مرداں وچوں تانوں سب تو زیادہ محبوب کون ہے مرداں وچوں تانوں سب نالوں زیادہ محبت کدے نال ہے تے آپ فرماندے نے ابوہا مرداں وچوں سب تو زیادہ مینوں محبت ہے تے عائشہ دے باپ ابو بکر دے نال ہے حضرات میں دسنا کی طرح بخاری مسلم دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام اما جی عائشہ نال محبت دا اظہار اپنی زبان تو فرما رہے نے آپ فرماندے نے سب نالوں زیادہ مینوں محبت ہے تے عائشہ صدیقہ نال ہے اگر مرداں وچوں سب نالوں زیادہ محبت ہے او دے باپ ابو بکر نال محبت ہے اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صرف زبان تو اظہار نہیں فرمایا بلکہ میرے نبی نے عمل تو بھی ثابت کیتا ہے کہ مینوں سب نالوں زیادہ محبت ہے تے عائشہ دے نال ہے اما دی عائشہ بیان کردیاں نے فرماندیاں نے کہ ایک دن مسجد نبوی دے اندر کچھ حبشی نے او نیزے دے نال کھیل رہے نے تلوار بازی کر رہے نے نیزہ بازی کر رہے نے تے میں اللہ دے پیغمبر علیہ السلام نو آکھیا اللہ دے نبی جی میں بھی انہاں دا کھیل دیکھنا چاہنی ہاں میں بھی انہاں نو اے نیزہ چلاندیاں دیکھنا چاہنی ہاں میں بھی انہاں نو تلواراں نال کھیلدیاں دیکھنا چاہنی ہاں تے فرماندیاں نے اللہ دے پیغمبر دروازے دے اندر انج ہاتھ پا کے کھڑے ہو گئے تے چادر دی اوٹ مینوں دے دی تھی تے میں اللہ دے پیغمبر علیہ السلام دے پیچھے کھڑی ہو کے آپ دے کندھے دے اتوں دی انہاں حبشیاں نو کھیلدیاں دیکھدی رہندی میں کافی دیر تک انہاں حبشیاں نو کھیلدیاں ویندی رہی نبی علیہ السلام مینوں پوچھدے نے عائشہ تو دیکھ لیا اگر تیرا دل رج گیا تے میں پیچھا ہو جا آپ فرماندیاں نہیں نہیں میں حالے ہور ویکھنا ہے اللہ دے پیغمبر پھر کھڑے ہو جاندے نے اما جی فرماندیاں نے میں دیکھنا چاہنی سا کہ آج میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میں عائشہ دی خاطر کنی کو دیر ایتھے کھڑے ہوندے نے آج میں اپنی محبت دا پتہ کرنا چاہنی سا کہ نبی علیہ السلام دے دل دے اندر میرا کتنا کو پیار ہے میری کتنی کو محبت ہے فرماندیاں نے میں کافی دیر کھڑی ہو کے اللہ دے نبی دی اوٹ دے اندر میں انہاں حبشیاں نو کھیلدیاں دیکھ دی رہی حتیٰ کہ میں آپ تھک کے پیچھا ہوئی میرے نبی نے مینوں پیچھے نہیں کیتا جدوں تک میں کھڑے ہو کے ویندیاں رہی میں اللہ دے پیغمبر میرے سامنے کھڑے رہے مینوں دکھاندے رہے اے محبت دا اظہار میرے پیغمبر فرما رہے نے پیار دا اظہار میرے نبی فرما رہے نے اور روایات وچ موجود ہے احادیث دی کتب پریاں پیاں نے کہ اما جی عائشہ فرماندیاں نے اینی محبت اینا مو پیار کہ کھانا اسی دوویں کٹھے بیٹھ کے کھاندے میں ہڈی چوس کے رکھ دی تے نبی علیہ الصلوۃ والسلام میری جھوٹی ہڈی اٹھا کے اس جگہ تے منہ لگاندے جس جگہ تے میں منہ لگا کے چوسیا ہوندا تے میرے نبی میری جھوٹی ہڈی نو چوسنا شروع
شروع کر دیندے میں پیالے دے اندر پانی پی کے پیالہ رکھ دی تے میرے نبی پیالے نو اٹھا لیندے جیڑی جگہ تے میں منہ لگا کے پانی پیتا ہوندا میرے نبی اس جگہ تے منہ لگا کے تے پانی نو نوش فرماندے اے محبت دا اظہار ہے میرے پیغمبر دا اما جی عائشہ نال پیار دا اظہار ہے کتنی کو محبت ہے اللہ دے نبی دی اما جی عائشہ دے نال اتنا پیار اتنی محبت تے اما جی عائشہ نے بھی محبت دی کمی نہیں کی تھی اما جی عائشہ نے بھی محبت دی جناب کوئی کسر نہیں چھٹی آؤ میں توانو محبت دی ایک توانو چلکی دکھاواں کہ اما جی عائشہ میرے پیغمبر نال کنی کو محبت کر دیا نے ایک ایسا معاملہ بنیا کہ ساریاں بیویاں اکٹھیاں ہو کے تے میرے پیغمبر علیہ السلام دے کول آ جاندیاں نے اللہ دے نبی ساڈا مہانہ خرچ لگا دیتا جائے اللہ دے پیغمبر جی میں مہاجراں دیاں عورتاں دا خرچہ لگایا گیا ہے انصار دیاں عورتاں دا خرچہ لگایا گیا ہے اللہ دے نبی ساڈا بھی خرچہ لگایا جائے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میں کیڑا کوئی کاروبار کرنا میں کیڑا کوئی تجارت کرنا میں کیڑا کوئی جناب دکاناں پائیاں نے میرا معاملہ تے دوجیاں نالوں مختلف ہے جدوں آوندا ہے اودوں میں دے دینا نہیں ہوندا تے میں کتھوں دیاں اس واسطے مینوں اس مسئلے وچ پریشان نہ کیتا جائے لیکن جدوں میرے پیغمبر علیہ السلام دیاں بیویاں دا مطالبہ ودا گیا تے میرے پیغمبر علیہ السلام نے قسم اٹھا لئی ہے میں پورا مہینہ تواڈے قریب نہیں آواں گا مہینہ میرے پیغمبر علیہ السلام نے اپنی جناب اپنے الگ کمرے دے اندر رہائش اختیار کر لئی مہینہ مکمل ہویا تے میرے پیغمبر علیہ السلام واپس اپنے گھراں دے اندر تشریف لے آئے حدیث وچ سب تو پہلا میرے نبی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر وچ آئے تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے نبی جی تسی تے مہینے دی قسم کھادی سی حالے تے اج 29 دن ہوئے نے تسی واپس آ گئے ہو مہینہ پورا نہیں جے فرمایا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ مہینہ 29 دناں دا بھی ہوندا ہے اے مہینہ 29 دا سی اس واسطے میں 29 دن پورے کر کے واپس آ گیا ایتھے میں ایک بات دسنا چاہنا اما جی عائشہ دی محبت میرے پیغمبر علیہ السلام نال کتنی ہے ناراضگی میرے نبی نے اختیار کی تھی ہے قسم کھا لئیے کہ میں بیویاں کل مہینہ بھر نہیں جاواں گا تے اما جی عائشہ دن گن گن کے گزار رہیاں نے وہ ایسے واسطے فرماندیاں نے نا آج تے حالے 29 دن ہوئے نے تساں تے مہینے دی قسم کھادی سی تے اللہ دے نبی فرماندے نے مہینہ 29 دا بھی ہوندا ہے اج مہینہ مکمل ہو گیا ہے اس واسطے میں آ گیا تے آ کے میرے پیغمبر فرماندے نے عائشہ رب نے تواڈے واسطے ایک اختیار نازل فرمایا ہے تے ایک کم نہ مشورہ کر کے مینوں جواب دینا ہے میں وہ رب دا پیغام تانوں سنا دینا پر اپنے باپ نال مشورہ کر لیں اپنی ماں نال مشورہ کر لیں کدھر جلد بازی دے اندر کوئی غلط فیصلہ نہ کر بیٹھی فرماندیاں نے محبوب جی تسی حکم فرماؤ رب نے کی سانو اختیار دیتا ہے ہن ذرا قرآن دی آیتاں سن لینا کیڑا اختیار رب نے دیتا ہے فرمایا یا ایھا النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا اللہ نے اختیار ہے دیتے اے میرے محبوب
پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے تسی جا کے اپنی بیویاں نو کہہ دیو کہ اگر تسی دنیا دا مال چاندیاں ہو، اگر تانوں دنیا دیاں دولتاں چاہیدیاں نے، اگر تسی دنیا دا ساز و سامان چاندیاں ہو، آؤ اسی تانوں مال بھی دیاں گے، اسی تانوں دنیا دا ساز و سامان بھی دیاں گے، اسی تانوں دنیا دے فائدے بھی دیاں گے، لیکن پھر تسی اللہ دے نبی دی زوجیت وچ نہیں رہ سکو گے، اسی تانوں مال دے کے رخصت کر دیواں گے، اسی تانوں دولتاں دے کے تانوں رخصت کر دیواں گے۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، اگر تانوں اللہ چاہیے، اگر تانوں رسول اللہ چاہیے نے، اگر تانوں آخرت دا گھر چاہیے تے پھر تانوں دنیا دے مال تو دستبردار ہونا پوے گا، پھر تانوں فاقیاں نال زندگی گزارنی پوے گی، پھر بھکھاں بھی برداشت کرنیاں پین گیاں، پھر پیاساں بھی برداشت کرنیاں پین گیاں۔ اگر اللہ تے اللہ دے رسول نال محبت کر دیاں پھر دنیا دے مال تو دستبردار ہونا پوے گا۔ تے میرے پیغمبر آیتاں سنا کے نا تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا، عمر اماں جی دی چھوٹی ہے تے میرے نبی نو ڈارے کدرے چھوٹی عمر دی وجہ تو عائشہ کوئی جلد بازی چ غلط فیصلہ نہ لے لوے، کدرے اے نہ آکھے مینوں دنیا دا مال چاہیے، مینوں دنیا چاہیے، یعنی اللہ دے رسول بھی یہ چاہتے نے کہ عائشہ میرے تو جدا نہ ہوئے۔ عائشہ پہلا اپنے باپ نال مشورہ کر لئی، اپنی ماں نال مشورہ کر لئی، کیونکہ میرے نبی نو پتا سی کہ ابو بکر کدی بھی عائشہ نو محمد تو جدا ہون دا مشورہ نہیں دیں گے، ابو بکر دی بیوی عائشہ دی ماں کدی بھی میرے تو عائشہ نو جدا ہون دا مشورہ نہیں دیں گے۔ اس واسطے عائشہ اپنے باپ تے ماں نو پوچھ لئی تے اماں دی عائشہ نے کمال جواب دیتا، وہ جڑے گد گد زباناں کھول کے اماں جی عائشہ صدیقہ دے اوپر تنقید کرتے نے، انہاں نو برا بلا کہندے نے، رب کعبہ دی قسم ہے او اماں جی عائشہ دے قدماں دی خاک دا مقابلہ کرنا تے دور دی گل ہے، او دے قریب بھی نہیں پھٹک سکتے، اتنی عظمت ہے اماں عائشہ دی، اتنا مقام ہے اماں عائشہ دا، اتنا شان ہے اماں عائشہ دا، کتنا کو جناب محبت، کتنا کو پیار ہے میرے نبی نال۔ فرماندیاں نے سونیا میں اپنا فیصلہ سنا دیا، ہاں عائشہ سنا کی فیصلہ سنانا چاہنی ہے؟ فرماندیاں نے سونیا میں ان قدمہ تے اپنا فیصلہ سناواں گی، مینوں دنیا نہیں چاہیے، مینوں اللہ دا رسول ہی چاہیے۔ آئی محبت میرے نبی دی اماں جی عائشہ دے نال، اماں جی عائشہ دی محبت میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال، اور میرے نبی نو جدے نال جنی زیادہ محبت ہے اونا ہی اج بدبخت بے ایمان اونا تے تنقید زیادہ کر دے۔ کیوں جی انجی گل ہے نا، جنہ نال میرے پیغمبر نو زیادہ محبت ہے اونا تے یہ ظالم کیچڑ زیادہ اچھال دینے، اونا نوی مندہ زیادہ بول دینے۔ حضرات آؤ میں عظمت دی بات سنانا چاہنا، میں شان دی بات سنانا چاہنا۔ کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اماں جی فرماندیاں نے میرے پیغمبر علیہ السلام ایک دن مینوں فرماندے نے، اے عائشہ آج جبرائیل آیا ہی تے حاضا جبرائیل یکریو کے سلام، عائشہ آج جبریل آیا ہی اے تینو سلام کہہ رہے ہے۔ کی کہہ رہے ہے؟ اچھی بولو کی کہہ رہے ہے؟ کون کہہ رہے ہے؟ حضرت جبرائیل۔ جبرائیل کون ہے؟ سید الملائکہ، فرشتیاں دا سردار۔ عائشہ جبرائیل آکھڑا ہے تینو سلام کہہ رہے ہے۔ اماں جی فرماندیاں نے محبوب جی میرے لو اینو بھی سلام کہہ دیو، اے سانو ویکھ سکدا ہے، اسی اونوں نہیں ویکھ سکدیاں، میرے لو اینو بھی سلام کہہ دیو۔ کون اماں جی عائشہ صدیقہ جنہاں نو سید الملائکہ حضرت جبرائیل علیہ السلام آ کے سلام کرن، او اماں جی عائشہ صدیقہ۔ اور کون اماں جی عائشہ صدیقہ؟ جنہ دے متعلق میرے پیغمبر جناب محمد
मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक सिफारिश आउंदी है। सिफारिश करने वालियां कौन ने? मेरे पैगंबर दी महबूबा बेटी हजरत फातिमा ज़हरा रजी अल्लाह ताला अन्हा। अब देखिए कि मेरे नबी दी मोहब्बत किन्नी को अम्मा जी आयशा नाल। हजरत फातिमा नु मेरे पैगंबर दियां बीवियां ने इकट्ठियां हो के सलाह करके मशवरा करके ते हजरत फातिमा नु तैयार कीता है। जेड़े भी लोग तोहफा तहाइफ नबी पाक नु देना चाहते ने ना, वो हजरत आयशा दी वारी दा इंतजार करते हैं। जो अम्मा जी आयशा दी वारी दा दिन होंदा है उस दिन तोहफे तहाइफ आयशा दे घर भेजते हैं ताकि अल्लाह दे पैगंबर साडे नाल राजी हो जान, साडे नाल खुश हो जान। ते इन्हां नु जाके आखो अल्लाह दे पैगंबर नु कि अपने सहाबा नु आखन मैं जिथे भी होवां उत्थे ही तोहफा दे दिया करो, सिर्फ आयशा दी वारी दा इंतजार ना करया करो। अम्मा जी फातिमा रजी अल्लाह ताला अन्हा आईयां ने ते मेरे पैगंबर अलैहि सलाम नु आके उन्हां दियां अज़वाज दा मेरे पैगंबर दियां बीवियां दा पैगाम सुनाया है। अल्लाह दे नबी तुहाडियां बीवियां गल कहंदियां ने। मेरे पैगंबर अलैहि सलातु वस्सलाम ने कोई जनाब मुस्बत जवाब नहीं देता। अम्मा जी फातिमा खामोश हो के वापस आ जांदियां ने। इन्हां फिर बीबियां सारियां ने इकट्ठियां हो के आखिया इंज करो ना, एक बारी फिर जाओ ते जाके नबी अलैहि सलाम नु साडी सिफारिश करो कि जिथे भी तुसी होवो उत्थे ही लोग तोहफे तहाइफ भेज दिया करन, आयशा दी वारी दा इंतजार ना करया करन। अम्मा जी फातिमा जांदियां ने मेरे पैगंबर अलैहि सलाम नु फिर जाके पैगाम देंदियां ने ते मेरे पैगंबर अलैहि सलातु वस्सलाम ने फरमाया फातिमा क्या तेरा दिल नहीं करता जिदे नाल तेरा बाप मुहब्बत करदा तुम ही ओदे नाल मुहब्बत करे? आयशा मैनू सब तो ज्यादा महबूब है, आयशा मैनू सब तो ज्यादा प्यारी है। मेरे पैगंबर अलैहिस्सलाम अपनी ज़बान तो इजहार फरमा रहे ने, अपने अमल तो इजहार फरमा रहे ने। और कौन? अम्मा जी आयशा सिद्दीका के जिन्ना दे बिस्तर ते मेरे पैगंबर अलैहिस्सलाम होंदे जिब्राइल आसमान तो कुरान लेके नाज़िल हो जांदा। अल्लाह ने ए मुकाम किसे और बीवी दे बिस्तर नु नहीं दे दिता। मेरे पैगंबर अलैहिस्सलाम अम्मा जी आयशा दे घर विच हुंदे, अम्मा जी आयशा दे बिस्तर ते हुंदे। हजरत जिब्राइल रब दा कुरान लेके आ जांदे, अल्लाह दा पैगाम लेके आ जांदे। फिर मैं क्यों ना कहा अम्मा जी आयशा आप भी पाक ने, अम्मा जी आयशा दा बिस्तर भी पाक है, अम्मा जी आयशा दा घर भी पाक है कि जिथे जिब्राइल अलैहिस्सलाम रब दा कुरान लेके मेरे पैगंबर को लौंदे ने। कौन? अम्मा जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा के जिन्ना दा जरिया मेरे रब ने अम्मा जी आयशा नु बनाया पर उम्मत वास्ते आसानियां पैदा कर दित्तियां ने। हदीस विच आउंदा है मेरे पैगंबर सफर ते गए ने, सफर तो वापस आ रहे ने, रस्ते दे अंदर एक जगह ते पड़ाव कीता ते अम्मा जी आयशा सिद्दीका मेरे पैगंबर अलैहिस्सलाम दे नाल ने ते अम्मा जी दा हार गिर जांदा ते जो मेरे पैगंबर अलैहिस्सलाम कूच करन लगते ने अम्मा जी फरमांदियां ने महबूब जी मेरा हार गिर गया है, हार मेरा तलाश करवा दियो। सहाबा नू मेरे नबी दा हुक्म मिल जांदा है आयशा दा हार गुम गया है, हार तलाश करो। सारे हार पे तलाश करते ने पर हार नहीं मिलता। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम भी उत्थे ही पड़ाव कीता है, अम्मा जी आयशा भी उत्थे ही मौजूद ने। और लोगों मैं एक ऐलान करना चाहना, अकीदे दी बात दसना चाहना, हार अम्मा जी आयशा दा गुम होया, मेरे नबी भी उत्थे मौजूद ने पर मेरे नबी नू भी हार दा नहीं जे पता। अबू बकर भी उत्थे मौजूद ने, अबू बकर नू भी हार दा नहीं जे पता। उमर भी उत्थे मौजूद ने, हजरत उमर नू भी हार दा नहीं जे पता। हजरत अली भी उत्थे मौजूद ने, हजरत अली नू भी हार दा नहीं जे पता। अकीदा नोट कर, इल्मे गैब सिर्फ अल्लाह जानदा है। जब तक रब ना दसे मेरे नबी नू भी नहीं पता कि जेड़े ऊंट ऊपर आयशा बैठी है इस ऊंट दे थल्ले हार पिया। हार लब दे रहे,
ہار نہیں ملیا، نماز دا وقت ہو جاندہ ہے تے لوکاں نے گلاں کرنیاں شروع کر دیتیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو، ابو بکر تیرے اہل والے تیرے گھر والیاں کی کیتا ہے، انہاں دی وجہ تو ساڈی نماز لیٹ ہو جائے گی، ساڈے کول وضو کرن واسطے پانی موجود نہیں، اسی وضو کیویں کران گے، نماز کیویں ادا کران گے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اے جناب غصے نال اوندے نے، آ کے اماں جی فرماندیاں نے مینوں چڑک دے نے، ڈانٹ دے نے، سخت سست کہندے نے، حتیٰ کہ میری وکھی دے اندر میرے پیغمبر حضرت ابو بکر رضی اللہ عنہ نے حجاں بھی ماریاں نے، تکلیف مینوں بڑی ہوئی، پر اللہ دے نبی میری گود دے اندر سر رکھ کے آرام فرما رہے سن، میں اس واسطے ہلی نہیں کہ اللہ دے نبی دے آرام دے اندر خلل نہ پہ جائے۔ آخر کار ہار نو نہیں سی ملنا، نہ ملیا۔ میرے نبی فرماندے نے اے لوگو سن لو، اعلان سن لو، اللہ دے نبی کی اعلان ہے، فرمایا رب نے ایک آسانی پیدا کر دیتی ہے۔ سونیا کیڑی آسانی؟ پانی جو موجود نہیں، نماز پڑھنی ہے، سارے پریشان نے۔ فرمایا اللہ فرماندے نے فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ مِنْهُ۔ رب فرماندے نے جے پانی نہیں، مٹی تے ہاتھ مار کے اپنے ہتھاں تے چہرے تے مل کے تیمم کر کے نماز تسی پڑھ لو، قبول میں کر لواں گا۔ اوے آج تک بھی پانی نہ ہوئے تو تیمم کر کے نماز پڑھ دیو کہ نہیں پڑھ دے؟ اور پڑھ دیو۔ پتہ جے اے تیمم دی آیتاں کدو اتریاں جدو سبب اماں دی عائشہ صدیقہ بنی رضی اللہ تعالی عنہ، ہار گم آیا، نماز دا وقت آیا، اللہ نے تیمم دا مسئلہ نازل فرما دیتا۔ حضرت حسان آئے رضی اللہ تعالی عنہ تے آ کے حضرت ابو بکر نو آندے نے ابو بکر ایک تواڈے آل دی پہلی برکت نہیں، اللہ تو پہلا بھی انہاں دی برکت نال بڑیاں آسانیاں پیدا فرما چکی ہے، جویں اج رب نے آسانی پیدا کی تھی ہے، سبب اماں جی عائشہ بنیاں نے، اللہ نے قیامت تک واسطے تیمم دا مسئلہ نازل فرما دیتے۔ حضرات کون اماں جی عائشہ صدیقہ؟ ہار اماں جی دا گم ہویا ہے، اے واقعہ دوسرا ہے۔ اماں جی عائشہ سفر تے نے میرے پیغمبر علیہ السلام دے نال، اے غزوہ بنی المصطلق ہے، اماں جی واپس آ رہی نے، رستے دے اندر اللہ دے نبی نے ایک جگہ تے پڑاؤ کیتا ہے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماندیاں نے میں قضائے حاجت واسطے اس ڈولی جو نکل کے جدے اندر بیٹھی ساں، میں چلی گئی قضائے حاجت واسطے تے پچھوں کوچ کرن دا پیغام آ گیا، سواریاں اٹھا لو، کوچ کرو، ایتھوں نکل پاو۔ تے اماں جی فرماندیاں نے کسے نے پردے دیاں آیتاں نازل ہو چکیاں سن، اس واسطے کسے نے ڈولی دا پردہ چوک کے ویکھن دی کوشش ہی نہیں کی تھی کہ عائشہ اندر موجود بھی ہے کہ نہیں۔ تے فرماندیاں نے میرا بھار اینا کسی کہ میں ڈولی جو ہوواں تے پھر بھی کوئی فرق نہیں، نہ ہوواں تے کوئی فرق نہیں، اکو جی گل ہے۔ فرماندیاں نے کھان پین تے ہے کوئی نہیں سی، ایک کھجور تے پانی اوپر گزارا سی، اس واسطے وزن ہے ہی کوئی نہیں سی، میں ڈولی اندر موجود نہیں سا، کسے نے اندر ویکھیا ہی نہیں۔ ڈولی نو اونٹ دے اوپر لدیا تے اونٹ نو لے کے چل پے تے میں جدو قضائے حاجت تو واپس آئی تے ویکھیا نہ اوتھے قافلہ موجود ہے، نہ اونٹ موجود نے، نہ اوتھے صحابہ موجود نے، نہ اللہ دے رسول موجود نے۔ فرماندیاں نے میں اوتھے ایک درخت نال ٹیک لگا کے بہ گئی کہ اللہ دے پیغمبر علیہ السلام جدوں اگے جا کے مینوں ویکھن گے تے مینوں موجود نہ پان گے تے واپس آپ تشریف لے آن گے یا کسے رشتہ دار عزیز نو بھیجن گے، او آ کے مینوں لے جائے گا تے میں درخت نال ٹیک لگا کے بیٹھی ہاں تے میں سو جانی ہاں۔ پچھوں ایک صحابی آ جاندے نے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ، میرے نبی نے ڈیوٹیاں لائیاں نے پیچھے پیچھے آندا جا، جیڑا کوئی سامان قافلے والیاں دا ڈگیا پیا نظر آ جائے اونوں اٹھا
بٹھا کے لے آویں تے فرماندیاں نے صفوان آئے تے جدوں ویکھیا کوئی خاتون درخت نال ٹیک لگا کے بیٹھی ہے تے انہاں نے پردے دیاں آیتاں نازل ہون تو پہلا مینوں ویکھیا سی جدوں انہاں ویکھیا تے اے پہچان گئے اے تے ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے فرماندیاں نے انہاں پڑھیا انا للہ و انا الیہ راجعون انہاں دے اے پڑھن نال میری اکھ کھل جاندی ہے تے میں فوراً اپنا پردہ درست کر لینی ہاں اپنے چہرے تے میں کپڑا لے لینی ہاں انہاں نے اونٹ بٹھایا میں اتے سوار ہو گئی نہ انہاں نے کوئی بات کی تھی نہ میں انہاں نال کوئی بات کی تھی وہ اونٹ دی مہار پکڑ کے اگے اگے ٹر پیندے نے اونٹ پیچھے پیچھے ٹر پیندا ہے میں اونٹ دے اوپر سوار ہاں اگلی منزل تے اللہ دے پیغمبر علیہ السلام نے پڑاؤ کیتا ہے اسی بھی پچھوں پہنچ جانے ہاں تے جیڑے منافق نے عبداللہ بن ابی تے او دی نسل او دے نال دے ساتھی انہاں نے جدوں ویکھیا کہ عائشہ صفوان دے نال پیچھے پیچھے اونٹ تے چلی آ رہی ہے انہاں ظالماں نے بکواس کرنی شروع کر دی تھی فرماندیاں نے صلی من صلی جنہیں بہکنا سی بہک گیا جنہیں گمراہ ہونا سی ہو گیا انہاں نے اماں جی عائشہ دے اوپر کیچڑ اچھالنا شروع کر دیتا اماں جی عائشہ دے اوپر تہمتاں لگانیاں شروع کر دیتیاں اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے متعلق گندی زبان استعمال کرنی شروع کر دیتی اماں جی فرماندیاں نے میں گھر واپس آؤنی ہاں تے آ کے میری طبیعت خراب ہو جاندی ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام میرے پیغمبر علیہ السلام دا رویہ میرے نال پہلے جیسا نہیں تے میں بھی یہ سمجھیا کہ شاید سفر تو آئے نے کوئی پریشانی ہوئے گی تھکاوٹ ہوئے گی اس واسطے میرے پیغمبر میرے نال پہلے جیسا پیش نہیں آ رہے فرماندیاں نے ایک دن میں قضائے حاجت واسطے مستہ دے نال جا رہی ہاں چل دیاں مینوں ٹھوکر لگی تے میں گرن لگی تے مستہ دیے تائی سا مستہ اے مستہ تباہ ہو جائے برباد ہو جائے میں آکیا نہیں مستہ تے بدری صحابی ہے کیوں انہوں برا پلا کہہ رہی ہیں کیوں انہوں بددعاواں دے رہی ہیں فرماندیاں نے عائشہ تینوں نہیں پتا تیرے مسئلے دے اندر اے بھی مبتلا ہو چکی ہے اے بھی تیرے تے تہمت لگان والی جو شریک ہو چکی ہے فرماندیاں نے میں آکیا کیڑا میرا مسئلہ اے تینوں نہیں پتا اے نہیں مینوں تے کوئی علم نہیں تیرے متعلق تے انج دیاں گلاں مشہور نے تیرے متعلق تے اے تہمتاں لگا دیتیاں گئیاں نے الزام تراشیاں کر دیتیاں گئیاں نے اماں جی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے میں گھر واپس آ گئی مینوں سارا کچھ بھول ہی گیا کھان پین بھول گیا سارے معاملات ہی مینوں بھول گئے تے میرا کام دنے بھی رونا راتی بھی رونا اللہ دے نبی کو اجازت لے کے میں اپنی ماں دے گھر آ گئی ہاں ایتھے بھی رون تو علاوہ کم کوئی نہیں وقت گزرتا جا رہا ہے میرے پیغمبر علیہ السلام پریشان نے کدی کسے کولوں مشورہ لیندے نے کدی کسے کولوں مشورہ لیندے نے ہر بندے نے اپنی اپنی سمجھ دے مطابق میرے پیغمبر نو مشورہ دیتا تے میرے نبی نے حضرت عمر کولوں بھی مشورہ لیا عمر تیرا کی خیال ہے اے جڑا منافق عائشہ دے متعلق بکواس کر رہے نے اے دے متعلق تیرا کی خیال ہے تے حضرت عمر فرماندے نے محبوب جی اے دسو نا عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا سجے فرمایا نہیں عائشہ نال نکاح تے میں رب دی مرضی نال کیتا ہے اللہ مینوں 3 راتاں عائشہ دی شکل عائشہ دی تصویر وکھاوندا رہیا پھر رب نے مینوں آکھیا دنیا وچ بھی تہاڈی اے بیوی ہے آخرت وچ بھی تہاڈی اے بیوی ہے حضرت عمر فرماندے نے سونیا پھر میرا عقیدہ سن لو سبحانک ھذا بہتان عظیم اللہ دے نبی جی میرا ایمان ہے اے لوگ جھوٹ بولتے نے تہمت لگاندے نے بہتان لگاندے نے الزام تراشی کرتے نے میرا رب تواڈے واسطے کسے غلط عورت دا انتخاب نہیں کر سکدا کسے گندی عورت دا انتخاب نہیں کر سکدا میرا ایمان ہے عائشہ پاک ہے میرے پیغمبر علیہ السلام دن گزرتے جا رہے ہیں ایک دن میرے نبی اماں جی عائشہ دے کول حضرت ابو بکر دے گھر وچ بیٹھے نے تے میرے
پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ اگر تیرے کولوں کوئی غلطی ہو گئی ہے اللہ کولوں معافی مانگ لے رب معاف کر دے گا۔ تے اما جی فرماندیاں نے مینوں ایک گل سن کے بڑا تچکا لگا، میری اکھاں چوں آنسو بھی خشک ہو گئے۔ میں کہ اللہ دے نبی نو حالے بھی میرے تے یقین نہیں آیا، میں اپنا معاملہ رب دے سپرد کرنی ہاں۔ میں آکھیا محبوب جی میرا معاملہ تے یوسف دے باپ والا ہے، میں تے اپنے معاملے رب دے سپرد کرنی ہاں۔ فرماندیاں نے تھوڑا وقت گزریا تے میرے پیغمبر تے وحی دی کیفیت طاری ہو گئی۔ فرماندیاں نے میرا خیال ہے سی رب ضرور میرے نبی نو دسے گا کہ عائشہ اس طرح دی نہیں جویں دا الزام لگایا گیا ہے، عائشہ دے اندر ایسا کچھ نہیں پایا جاندا۔ پر فرماندیاں نے مینوں انج نہیں سی لگدا کہ میرا رب میرے واسطے اتنی عظمت بیان کرے گا، اتنی شان بیان کرے گا۔ وحی دی کیفیت ختم ہوئی تے میرے پیغمبر علیہ السلام نے اپنا چہرہ مبارک اٹھایا تے فرماندے نے عائشہ مبارک ہوئے رب نے قرآن میں جو تیری بریت اپنا کلام نازل فرما چھڑے 18 آیتاں رب نے قرآن دے اندر بیان کر کے لوگاں نو دسیا او لوگو سن لو سبحانہ کا ھذا بہتان عظیم جیڑا عائشہ رضی اللہ عنہا دے اوپر تہمت لگاندا ہے کیچڑ اچھالدا ہے برا بھلا کہندا ہے تنقید کردا ہے انہاں نو غلط کہن دی کوشش کردا ہے۔ سن لو یہ انہاں دے اوپر تہمت ہے، الزام ہے، بہتان ہے۔ عائشہ پاک ہے کیونکہ میرے پاک نبی دے عقد وچ آ چکی ہے۔ میرے رب نے قانون نے بیان کر دیتا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون۔ اللہ فرماندے نے گندیاں لوکاں لئی گندیاں عورتاں تے پاک لوکاں لئی بولو اچھی بولو پاک لوکاں لئی جے اما جی عائشہ معاذ اللہ توبہ نعوذ باللہ اگر اونج دیاں ہوندیاں جویں منافقاں نے آکھیا سی پھر میرے نبی دے بارے کی خیال ہے؟ توبہ توبہ نعوذ باللہ۔ دیکھو اما جی عائشہ تے تہمت لگا کے میرے پیغمبر دی توہین کی جا رہی ہے۔ رب بندہ عائشہ پاک ہے کیونکہ میرا نبی بھی بولو اچھی بولو عائشہ بھی بولو پاک ہے۔ کہو رضی اللہ تعالی عنہا اچھی بولو رضی اللہ تعالی عنہا۔ حضرات مینوں کہہ دیتا گیا ہے کہ وقت مختصر ہے اس واسطے میں ان الفاظ سے انشاءاللہ بات اپنی ختم کرنا۔ اللہ مینوں تو انو اما جی عائشہ رضی اللہ عنہا دی عظمت اور شان نو سمجھ کے اللہ دے مطابق اپنا عقیدہ اور نظریہ بنان دی توفیق عطا فرمائے۔ آخر تے میں ایک ہدیہ کلام تھوڑا جا پیش کرنا چاہنا، میں انشاءاللہ ضرور سناواں گا، سنایا کرنا۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی تے پتا جے اے شاگرداں دی لسٹ دے اندر ایک سب تو لائق اور عام ترین میرے نبی دی شاگرداں نے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے۔ کیونکہ میں پڑھے صحابہ فرماندے نے کہ سانو اگر کسی مسئلے کوئی اشکال ہوندا تے اسی اما جی عائشہ کول مسئلہ لے کے آوندے، اما جی عائشہ حدیث بیان کر کے ساڈا اشکال دور کر دیندیاں۔ اور صحابہ دی اساتذہ صحابہ دی استاد اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پر شاگرد کنہ دیاں نے میرے مصطفیٰ دیاں شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی دے پیارے دیوارے تے بیتی نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی لیلاں دے ساتھی نہاراں دے
دے ساتھی، سفر حضر تے غاراں دے ساتھی، زندگی دے ساتھی مزاراں دے ساتھی، اے نبی دے صحابہ نو جو مندہ سنا سی، اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی، نبی دے اہل بیت نو جو مندہ سنا سی، اللہ دی قسم و جہنم نو جاسی۔ اللہ منو تو انو اپنے عقائد و نظریات کتاب و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے۔